بسم اللہ الرحمن الرحیم کافہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا واپس آ جا بھلیا رایا جڑے راہ ٹرے آئے اے اور راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں ہو سے زندگی بھر گمراہ نہیں تے کو رستہ جنت جاندہ ہے کسے دوسرے رستے جا نہیں اللہ کوڑ شفا ہے مرضاں دی کسے اور دے کوڑ شفا نہیں انسان دی زندگی دے مختلف مراحل نے ولادت ہے بچپن ہے لڑکپن ہے جوانی ہے مستانی ہے بڑھاپا ہے زندگی دے تمام تر مراحل دے وچوں سب تو خطرناک اور سب تو تکلیف دے جڑا مرحلہ ہے وہ بڑھاپے دا مرحلہ ہے انسان بوڑھا ہو گیا ہاتھ کمزور ہو گئے بال سفید ہو گئے ہڈیاں کمزور ہو گئیاں دند ادھے پچدے ختم ہو گئے چہرے تے سلوٹاں پہ گئیاں بات کردہ ہے بات کیتی نہیں جاندی سمجھنا چاہندہ ہے سمجھی نہیں جاندی سمجھانا چاہندہ ہے سمجھائی نہیں جاندی اے زندگی دا او مرحلہ ہے جنوں بڑھاپا کہیں دے لیکن ایک بات یاد رکھو کہ زندگی دے اس مرحلے دے اندر بات انسان دی کوئی بھی نہیں سمجھدا لیکن اللہ پھر بھی سمجھدا ہے اس عمر اندر بندے دی گل کوئی بھی نہیں سندا لیکن اللہ پھر بھی سندا ہے اس عمر اندر بندے دی گل تے توجہ کوئی بھی نہیں کردا لیکن اللہ پھر بھی توجہ کردا ہے دعا کرو اللہ رب العزت اس عمر دے اندر سانو اپنا قرب نصیب فرما دے بڑھاپا انسان دی زندگی دا وہ آخری اسٹیشن ہے
کہ جدو بندہ اپنا پورا سادو سامان کٹھا کر کے تے ریلوے سٹیشن تے موت دی ٹرین تے سوار ہون واسطے تیار ہو جاندہ ہے. کوئی معاشرے چ بڑھا بندہ ہوئے گا او دی عزت کریا کرو. برادری چ کوئی بڑھا بندہ ہے او دا ادب کریا کرو. اگر ماں باپ تواڈے بوڑھے نے انہاں دا احترام کریا کرو. بلکہ جے کو بڑھا بندہ لب جائے تو دے کول بہ جایا کرو. بزرگاں کولوں بڑیاں سیانیاں گلاں لب دیں. کہندے نے بھی ایک جنج گئی تو انہاں آکھیا بھی جنج وچ بابا کوئی نہیں ہونا چاہیے، سارے جوان ہی آن. وہ ٹر پے. انہاں آکھیا بھی احتیاطن ایک دا بابا نال رکھ لو چنگا ہوندا ہے. وہ لکا لکو کہ بابا بھی نال لے گئے. انہاں آکھیا بھی اسی جنج نو واپس تاں ٹورنا ہے، دلہن تاں دینی ہے بھی جے سانو او گنا لے آکے وکھاؤ جے دیاں 100 ٹوریاں ہون. ہونو سارے سوچن بے کہ بھی وہ کیڑا گنا ہے جے دیاں 100 ٹوریاں. وہ وچوں بندے آکھیا بھی بابے کس گلوں کم نہ، بابے نے کدو کم آنا ہے بابے نو پوچھو. انہاں پوچھا بابا اسی تے پھس گئے ہیں، سانو تے سمجھ نہیں آن دی 100 ٹوریاں والا گنا کیڑا ہے. تو بابے نے آکھیا یہ بھی کوئی گل سوچن والی یہ ہے، جڑا سوانک دا بوٹا ہوندا ہے نا، اینو پٹو نا تے دیاں نکیاں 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 خرے کنیاں ہی ٹوریاں ہوندیاں نے. انہیں آ لے جاؤ اے دیاں 100 ٹوریاں نے. تو پتہ لگا بھی بابیاں دے کول بہن دا فائدہ ہوندا ہے. اور نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح ابن حبان دی روایت، فرمایا البرکت مع اکابرکم، اللہ تعالیٰ نے برکتاں تواڈے بزرگاں تے بابیاں نال جوڑ دتیاں نے. گھر دی چار پائی چ بیٹھا بڑھا بابا جنہوں کوئی سمجھ ہے بھی یہ فضول ہے، لیکن حقیقت وچ فضول نہیں. اس بابے نال پورے گھر دی برکت ہے. اسی ویکھے نے بڑے گھر جنہ گھراں چ بابا موجود سی تے سامان پنڈاں نال آوندا سی. بابا ٹر گیا، برکتاں نال لے گیا، ایک گھر دے ویڑے چ 5 کندھاں ہو گئیاں. اے ویکھو نا جڑی ٹائم پیس لگا نا سامنے، اے دیاں 3 سوئیاں نے، ایک منٹاں والی، ایک سیکنڈاں والی تے ایک بولو تسی بھی گھنٹے بعد ہی بول دے ہو. تہاڈا بھی قصور کوئی نہیں، ٹائم ہی بڑا ہو گیا ہے. بہرحال ٹائم جنہ مرضی ہوئے تسی تھکو پویں سوو پویں جاگو پویں بہو تے پویں جاؤ، میں تے گھنٹہ پورا کرنا ہے. سیدھی جی گل اس واسطے میں تاں ہی منہ ہی اینو کر لیا بھی ترے جاؤ جدھر مرضی. سمجھ آئی نہیں گا تے اس واسطے پریشانی بن تو کوئی نہیں تے تسی بھی نہ کرو. خیر سلام. یہ ہن 3 سوئیاں تو 2 سوئیاں دا ذکر ہوندا رہندا ہے، منٹاں والی دا بھی ذکر ہوندا رہندا ہے، گھنٹے والی دا بھی ذکر ہوندا رہندا ہے، تے سیکنڈاں والی دا کوئی نام ہی نہیں لیندا. حالانکہ سمجھیا جائے تے سب تو زیادہ محنت سیکنڈاں والی سوئی کر دی. ہر ویلے بھجی رہندی، ہر ویلے بھجی رہندی، ہر ویلے بھجی رہندی، سب تو زیادہ محنت کر تے نام کوئی نہیں لیندا. حالانکہ پوری گھڑی دی حرکت دے نال ایویں ہی گھر دی 4 دیواری دے اندر 4 پائی تے بیٹھا بڑھا بابا میڑی کسمیڑی پگڑی لے کے جنہوں کو پوچھدا نہیں، حقیقت اندر اس بڑھے بابے دی حرکت نال پورے گھر دی برکت جڑی ہوئی ہے. اللہ پاک سانو اپنے بزرگاں دی عزت کرن دی توفیق عطا فرمائے. اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر جتھے باقی مسائل دا ذکر کیتا ہے نا، اتھے اللہ نے سپیشلی طور تے بڑھاپے دا ذکر کیتا ہے اور دسیا ہے کہ اللہ دے ہاں بوڑے بندیاں دی عزت کنی.
اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی تعلیمات اندر بوڑھیاں دی تعلیم دا ایک پورا سبجیکٹ بیان کیتا ہے۔ آئی اللہ دے قرآن تے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا۔ فرمایا اے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی ذرا اپنے امتیاں دے سامنے ساڑھے زکریہ پیغمبر دا ذکر کرو نا۔ جدو ساڑھے زکریہ پیغمبر ساڑھی بارگاہ اندر دعا کر دے پیسان ساڑھے سامنے ہاتھ پھیلائے ہوئے سن تے منگ دے پیسان تے کی منگ دے سن ساڑھے کڑو بیٹے دا سوال کیتا، اولاد دا سوال کیتا۔ ایک گال پتہ کیویں بنی اصل اندر حضرت زکریا علیہ السلام رشتے دے اندر سیدہ مریم علیہ الرحمہ دے خالو لگ دینے اور بند کمرے دے اندر سیدہ مریم نو دروازہ بند کر کے کسی کام دی گرد نال چلے گئے، کفالے جو کر دے سن چلے گئے دروازہ بند کر کے کسی کام دی گرد نال۔ واہ دیر ہو گئی، بڑی دیر تو بعد یاد آیا اوہ میں تے مریم نو بند کمرے چھڑ کے آ گیا ماں، او دے کھانے دانے دا انتظام بھی میں کرنا ہے۔ حضرت زکریہ علیہ السلام فرت غم اندر دوڑ دے آئے، دروازہ کھولے آؤ اور کی ویکھے ہے سیدہ مریم علیہ الرحمہ دے سامنے بے موسمی تے تازہ فروٹ دا پورا ایک تھال بھریا پہ ہے۔ پریشان ہو گئے اور فرما دینے انا لکی ہاذا، مریم پھال کتھو آئے نے، مریم فروٹ کتھو آئے نے؟ تے سیدہ مریم نے جواب اندر آکھیا قالت ہوا من عند اللہ۔ ہیدہ ترجمہ میں کریا کرنا ماں سیدہ مریم علیہ الرحمہ فرما دیاں گیاں اے زکریہ پیغمبر میں مننیاں تساں دروازہ بند کیتا، تساں کنڈا بند کیتا، تساں تالا بند کیتا تے چابیاں جیب اندر پا کے ٹر گئے ہو۔ اے زکریہ پیغمبر میں مریم دا کی دائے وے اس دروازے نو جڑا تالا تسی لائے اس تالے دیاں چابیاں تواڈے کول نے، پر رزق دیاں چابیاں اللہ دے کول نے۔ رزق دیاں چابیاں کے دے کول نے؟ اللہ کول نے۔ اللہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟
ہو ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے او جویں بندیا تیرا سارے ایک ہے بڑی پیاری گل او جویں بندیا تیرا سارے ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے ایویں رب رحمان اے خدا ماشاءاللہ کیا بات ہے تسی تے نعرے بھی مار لیندے ہو میں تو آکھیا بھی تسی چپ کیتے بندے ہو پر نہیں تسی ہولی ہولی تتے ہوندے پے ہو انشاءاللہ تھوڑی ہولی ہولی موشن پھڑ دے پے ہو ماشاءاللہ اللہ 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 جی بہت ہی چھتی کو ہے گرم ہوڑ دی تے چاہ پیائیے تانو کی خیال پیائیے چاہ ہے اللہ اللہ میں تسولہ ماری ہے نا کو تسی نام منو تاڑی مردی ہے اللہ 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 او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے او جویں بندیا تیرا سارے ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے ایویں رب رحمان دا در ایک تسی بھی آکھو ایویں رب رحمان دا در ایک ہے تیرے سار نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ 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 سیدہ مریم علیہ الرحمہ دے سامنے فروٹ بیکھے کنے دیتے نے آگے اللہ نے دیتے نے مریم اے جڑے بے موسم پھڑ پہ نظر آمدے نے اتھوں تے لب دی کوئی نہیں اس موسم دے بھی کوئی نہیں ایک اتھوں آئے نے تے سیدہ مریم فرمایا زکریا پیغمبر جی اے بھی اللہ نے دیتے نے تے سیدنا حضرت زکریا پیغمبر دے دماغ بیچ گل لڑ گئی آخ دے نے فوراً نکلے وضو بنایا مسیتے پہنچے محراب اندر کھڑے ہو گئے رب نال کھڑے پہ گئے ایک 10 گل نہ مالکا او بے موسم کھادی جاندیے میں بے موسم کھڑا کیوں نہیں سکدا انہوں بے موسم دیتی جانے میں انہوں بے موسم کیوں نہیں عطا کردہ تے نال اپنے وال چٹے پھڑے ہاتھ اندر فرماندے نے وشتا الراس شیبا ہونتے پتر دے دے ہونتے وال سفید ہو گئے نے وہانا لعظم منی ہونتے پتر دے دے ہونتے ہڈیاں بھی کمزور ہو گئیاں نے آسمان تو وعدائی فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ فرمایا اے ساڑھے پیغمبر زکریا آج سونا بڑا پیا لگنا ہے آج جمداد بڑا سونا پیا لگدا ہے اے جڑا گوڈیاں تے ہاتھ رکھ کے کہنا میں بڑھا ہو گیا ماں اے جڑے وال چٹی ہاتھ وچ پھڑ کے کہنا میں بڑھا ہو گیا ماں میں رب نو تیرے والا دی سفیدی دا اتنا قدر ہے جا میں تینو پتر بھی دیتا پتر دا نا بھی میں آپ رکھیا ہے تے تیرے پتر دے سر تے نبوت دا تاج بھی رکھ چھڑیا ہے اللہ اللہ پاک نو چٹے والے ڈے پسند نے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں چٹے وال پھاڑ کے منگیا رب کولو تے رب نے بیٹا دیتا کی دیتا پتر دیتا اچھا ایک گل دی سمجھ نہیں آندی کام تے بڑا سوکھا سی حضرت زکریا پیغمبر چٹے وال ہون تک اللہ توڑی مانگ دے رہے یہ بھی کو کما چو کام سی ایک ککڑ لئی جان دے تے قبر تے جا کے کہیں دے لیلا ککڑ دے دے پتر کام سوکھا سی کہ نہیں ہے پر انج ہندا انج نہیں ہندا اے سارے ککڑاں والے نے پتراں والا کوئی بھی نہیں
ये सारे लैपो के ने, देपो का कोई भी नहीं, देण वाला एक ही है। देण वाला अल्लाह, अल्लाह देण वाला एक ही है। केड़ा मेरे अल्लाह जिया नहीं होर। उची आखो सुभान अल्लाह। बंदे मैनू कहते ने जी तुसी ठिकरे वाली नहीं आउंदे, चपाड़ नहीं आउंदे, पैसरे नहीं आउंदे, नवे लाहौर नहीं आउंदे, मैं आवां की लैण, तुसी बोलदे ही कोई नहीं। जिंदाबाद। हुण जिवें तुसी बोलन लग पे हुण मैं जाना ही कोई नहीं। अल्लाह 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 अकबर। अल्लाह मेरे अल्लाह जिया नहीं होर, मेरे अल्लाह जिया नहीं हो। जे तू बन जाए मंगता उसदा, जे तू बन जाए मंगता उसदा, आवे न तैनू थोड़, मेरे अल्लाह जिया नहीं होर। और रिज़्क़ नहीं होंदा खावें बंदिया, गीत किसे दे तू गावें बंदिया, गीत किस। लाहौर किधर है? लाहौर किधर है? नवा लाहौर नहीं, असल लाहौर वड्डा केड़े पासे भला है? इधर है ना बफे ठीक। अल्लाह अल्लाह रिज़्क़ नहीं होंदा खावें बंदिया, गीत किसे दे तू गावें बंदिया, गीत किसे दे तू गावें बंदिया। सब दा दाता अरशां यूते, सब दा दाता अरशां यूते, तू लभदा फिरे लाहौर, मेरे अल्लाह जिया नहीं होर। मुश्किल कुशा, हाजत रवा मुश्किल कुशा, हाजत रवा मुश्किल कुशा। नाराए तकबीर, अज़मत मुस्तफ़ा, शान मुस्तफ़ा, कारिउल कुरान, खतीब पाकिस्तान, कारी मोहम्मद बिनियामीन नाबल साहब। नाराए तकबीर। माशाल्लाह। खैर खैर नाल तेरे कारी ने नारा लगाया है। माशाल्लाह। जनाब हजरत मौलाना ज़ुबैर कासमी साहब, अल्लाह सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए। अल्लाह बुजुर्गों भी अल्लाह सेहत वाली जिंदगी दे। अल्लाह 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 तवज्जो करना दराओ हजरात जी वकार गौर कर दे जाना दरा। पता लगा अल्लाह पाक ने सफेद वालों का इन्ना कदर किया है। हुण सुनिए दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा। सैयदना हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम मिस्र विचों चले ने ते चलदियां चलदियां मदियन दे कुएं ते आ गए ते मदियन दे कुएं दे सामने एक मंदिर नजर पे आंदा है। मंदिर की ये लोग अपनियां बकरियां नु पानी पे पिलांदे ने। दो यंग लड़कियां जवान लड़कियां अपनियां बकरियां दा रेबड़ लैके एक पासे ओ करके खड़ियां ने ना और उन्हां दियां बकरियां इतनियां प्यासियां। हजरत इमाम इब्ने कसीर रहमतुल्लाह तआला अलैह लिखदे ने जिस जगह ते पानी गिरया है ना वो गिल्ली जमीन ते बकरियां अपनियां जुबानां पईयां लगांदियां ने। इतनियां तिराइयां ते इतनियां प्यासियां बकरियां। हजरत मूसा पैगंबर कोले मंदिर ना वेखिया गया, कोल चले गए जाके फरमाते ने मा खतबुकुमा, मा खतबुकुमा। तर्जमा करने वाला इंज करदा है मूसा आखिया तुसीं कलियां क्यों माल चरावण आइयां, पर्दे विचों रो कर बोलियां नेक बाप दियां जाइयां। बापिया साडा बुढ़ड़ा होया, बुढ़ड़े बुढ़ड़े दी गल हो रही है। बापिया साडा बुढ़ड़ा होया अते जुस्से विच कमजोरी, असी दोवें भैणा बकरियां चारिए अते वीर न साडा कोई। अल्लाह अल्लाह। हजरत मूसा पैगंबर ने जदों सुनिया कि
کہ باپ بڑھا ہو گیا ہے، باپ کمزور ہو گیا ہے، تے حضرت موسیٰ پیغمبر نو رحم آیا، ترس آیا، انہاں دی ہیلپ کر دیتی، پوکا کھچ کے پانی والا تے پانی پلا دیتا۔ پتہ لگا سفید بالاں والیاں دی قدر کرنا رب دے نبیاں دی سنت ہے، بڑھیاں بابیاں دی عزت کرنا کائنات دے لوگوں انبیاء دا طریقہ ہے۔ وہ تو گاڑیاں کڈنا ہے بڑھیاں نو، وہ تو بابے دا سوٹا لکو کے مذاق کرنا ہے بابے دے نال، وہی بزرگاں دیاں جتیاں رکھ کے مذاق کر دے بابے دے نال، وہی بزرگاں نو وٹے مار کے مذاق کر دے بابے دے نال۔ پوری گلی وچ ایک بڑھا بابا ساری گلی دے باڑاں واسطے تماشا بنیا ہے، وہ کیویں چھیڑ دے بابے نو، وہ کیویں تنگ کر دے بزرگ نو، وہ کیویں مذاق اڑاندا ہے بابے دا۔ ہائے وائے ناکامی کی بنے گا اس نبی پاک دی امت دا، اس حد تک گر گیا باقاعدہ نیٹ تے ویڈیوز موجود نے فنی بابیاں دے نام تے، کسے بابے نو کیویں تنگ کیتا گیا ہے وہ دی ویڈیو دا شوٹ لے لیا ہے، کسے بابے نو موٹر سائیکل پیچھے بٹھا کے ریس دے کے تے بابے نو گرا کے کلپ بنا دیتا گیا ہے۔ یا نبی دی امت انج دی ہوندی گے، کملی والے دے منن والے انج کریا کر دینے جویں اج اسی پہ کرنے آؤ۔ حضرات ذی وقار بڑھیاں دی عزت کیجئے، بڑھیاں دے احترام کیجئے، نہیں سمجھ آئی تھوڑا جا ہو رگے چلنے آؤ۔ سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے پیارے پیغمبر، مصر دے پرائم منسٹر بن گیا نے، پر آئے نے غلہ لین واسطے، غلہ دیتا ہے شرط دیتا ہے اگلی باری آنا ہے تے اپنے پرا بنیامین نہ لے کر کے آنا ہے۔ انہیں آکھا جی ضرور لے کر کے آوانگے۔ اگلے پھرے پرا آئے جناب بنیامین نہ لے کر کے آئے۔ حضرت یوسف نے انہوں کو رکھن دا ایک منصوبہ بنایا، سوا المالک جڑائے وہ جناب بنیامین دے بورے دے اندر رکھ دیتا۔ سوا المالک دے کئی معنی نے، ایک معنی ہے بے کہ وہ برتن جدنال بادشاہ پانی پیا کردہ سے، ایک معنی ہے بے کہ وہ پیمانے والا ٹوپا جدنال غلاب جا پیا جاندہ سی۔ بہرحال قرآن سوال مالک کہہ رہا ہے انہوں رکھ دیتا گا جناب بنیامین دے بورے دی اندر۔ جدو سفر شروع ہویا آواز دیتی مگروں ادھر آؤ چورو چورو تسی چوری کر لئیے، ورنہ کیا اسی تے کوئی چوری نہیں کیتی، اسی تے نبیاں دے بیٹیاں، ساڑھے ابے دا نام یعقوب ہے، ساڑھے دادے دا نام اسحاق ہے، ساڑھے پردادے دا نام ابراہیم ہے، اسی تے نبیاں دی لڑی وچوں چور تے نہیں۔ پر میں گل سنو اگر مال تواڈے کولوں برآمد ہو گیا تے پھر کی کرنا ہے؟ آخے کرنا کی ہے؟ ساڈا تیرا واجے وے چور جڑائے او مالک دے کول رہ جاندا ہے۔ فرمایا پھر پکے رہا جس گل تے تلاشی لئی گئی، جناب بنیامین دے بورے دے وچوں سامان برآمد ہو گیا۔ فرمایا انہوں تے میں جان نہیں دینا، انہوں کول رکھ لیا۔ تے جدو جناب سامان برآمد ہویا ہے نا ادو پراواں کی آکھے ہے، پر آکھیں نے کی گل جیا جنہیں چوری کر لیے تے کچھ سال پہلائیں دے پرا یوسف نے بھی چوری کر لے سے۔ تے قرآن کہیں دفعہ اثر رہا یوسف فی نفسہی، حضرت یوسف نے اس گنو دل وچ چھپا لیا، چپال بالیا پتہ لگائے پراواں دیاں کئی گلاں دل وچ چھپا لیا جاندیاں نے۔ ایک قبرستان بڑھائی دائے اپنے سینے دے اندر، اس قبرستان وچ ویران دیاں گلاں تے تانے تے مینے دفن کر دیتے جاندے نے۔ فرمایا گل سنو نا میں تنو نال نہیں جان دینا۔ یہودہ بڑا جا کے کہن لگا اور کوئی طریقہ لگائیے کہ بنیامین نہ لے جائیے، اور نہ کھینج کرنے اپنے وچوں کوئی پرائے تھے چھڑ جانے یہ بدلے دے اندر بنیامین لے جانے۔ لیکن بادشاہ نو کوئی انج دی گل سنائیے تاکہ بادشاہ دے دل اندر رحم پیدا ہو جائے۔ انہوں نہ بادشاہ دے دل وچ رحم پیدا کرنے واسطے کیڑا جملہ بولے ہے، اللہ دا قرآن جملے دا بیان کردا ہے، اس جملے دے وچوں بڑھاپے دی عزت نظر آندی ہے۔ فرماندے نے قالو یا
ایھل عزیز ان لہو ابن شیخن کبیرا ابن شیخن کبیرا ابن شیخن کبیرا اے بادشاہ اینو نہ رکھے دا بابا بڑا بڑھڑا ہے اے دا باپ بڑا کمزور ہے اے دے باپ دیاں ہڈیاں کمزور نے تے والو دے سفید ہو گئے نے حضرات تیزی وقار مفسرین فرما دے نے یہ تو ثابت پیا ہوندا ہے وقت دے حاکم نو چاہیے اپنے دور دے بزرگاں دا خیال کرے وقت دے حاکم نو چاہیے اپنے ماں تحت سفید داڑیاں والیاں دا قدر کرے اپنے ماں تحت بزرگاں دی عزت تے بزرگاں دا احترام کرے نبی پاک علیہ السلام تشریف فرماؤ مجمع لگائے ایک بڑھا بابا ہاتھ وچ ڈنگورا پھڑ کے تے ایسا ایسا ٹریا ہوندا ہے نا اللہ اکبر اللہ انہوں راہ دین اندر بندیاں لیٹ کر دیتی رستہ صاف کرن اندر صحابہ لیٹ کر دیتی لوگ راہ نہیں دن دے پہ جمیں ساڑیاں عادتاں نے بڑھے بابے والے کو ویخدائی کوئی نہیں وہ بیچارہ کسی نال پیر اڑ جائے تے ٹھا تھلے ڈگ دے تے ڈگ جاوے انہوں راہ دینا سی پسند نہیں کر دے رستہ نہیں دیتا تے میرے آقا فرماتے نے ملم یرخم صغیرنا ولم یوکر کبیرنا فلیس مننا اور میرے یارو گل سن لو جڑا بڑھیاں دی عزت نہیں کردا دا میری امت نال تعلق ہی نہیں ہے جو بوڑھوں کا احترام نہ کرے اس کا شریعت محمدی سے کوئی تعلق نہیں کتنا ادب بوڑھیاں دا بڑھا باپ ہووے عزت کریا کر بڑھی ماں ہووے عزت کریا کر اور بڑھا تایا ہووے عزت کریا کر بڑھا چاچا ہووے عزت کریا کر وہ جے کوئی نہیں ملے جو کوئی بڑھا ہووے تو عزت کریا کر احترام کریا کر آج سے کچھ سال قبل ڈنمارک کے وزیر اعظم نے اپنی ایک تقریر میں کہا تھا ہمارے ملک میں جتنے بوڑھے ہاسپٹل میں بیماری کی حالت میں آئیں ان کا علاج کرنے کی ضرورت نہیں ہے ان پر پیسہ خرچ کرنے کی ضرورت نہیں ہے ان کو پھینک تو اس طرح مر جائیں گے کیونکہ یہ ہمارے معاشرے کے فضول ترین لوگ ہیں آج ایک گورے آج یہ انگریز جنہ دے خواب سانو آمدے نے کڑی کتھوں آئیے جی لنڈن وچوں آئیے کپڑے کتھوں آئے نے جی برطانیہ وچوں آئے نے اسی ستے پہ بھی امریکہ ہی ویکھنے ہاں سانو خواب ہی گورے آمدے نے ایک گورے گند دے بورے نے یہ اتوں گورے نے وچوں کاڑے نے اتوں انسان نے وچوں شیطان نے ہاں جو کلمہ پڑھتے ہیں اللہ کے نبی کے غلام ہیں میں ان کی عزت کرتا ہوں اور جو کافر ہیں میں ان کی طرف تھوکنا بھی گوارا نہیں کرتا پر جڑے سانو خواب ہوندے نے نا کتے او مک جانتے پھر اسی سمجھنے ہیں تہذیب ہونا کولے کی تہذیب ہے یہ تہذیب ہے کہ جدو ماں باپ بڑھے ہو جانا اولڈ ہوم چ سٹ دیندے نے تے اپنے نال کتے تے کتیاں نو سوا دے نے انہاں نو کی پتہ تہذیب دا تہذیب اسلام کے پاس ہے تہذیب اللہ کے قرآن میں ہے تہذیب محمد الرسول اللہ کے فرمان میں ہے اللہ ہن ساڈے ملک بھی اولڈ ہوم دیاں بیماریاں چل پئیاں نے سنیا ساڈے ملک بھی اولڈ ہوم پہ بن دے نے ایک کیڑا طریقہ ہے اولڈ ہوم دا بڑھے ماں باپ دی عزت کریا کر اللہ اکبر اللہ توجہ کرنا جا ذرا غور کر دے جانا دراؤ میں جنہ باپتان دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل سندے چلے جانا حضرات ذی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا میری گھر تسان دے پیر و مرشد جناب محمد محبت نل کملی والے دا نام آئے درودی چھل آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا ایمان ہے جویں گلاب دا پھول کھل جامدا ہے نبی پاک دا امتی نام کملی والے دا سن کے انجی کھل جامدا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا جب
जब ज़बां पर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जब ज़बां पर मोहम्मद का नाम आ गया, आसमां से दरूदो सलाम आ गया। होठ खोले तो रहमत बरसने लगी, जब वो बोले तो रब का कुरान आ गया। अल्लाह अकबर। अल्लाह नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने, फरमाया सुनो कायनात वालो, दुनिया वाले हो, जेड़ा बाबा इस्लाम ते इमाम ते नमाज दी हालत दे अंदर 70 साल दा हो जांदा है, अल्लाह उहदे नाल मुहब्बत कर लग जांदे ने। 70 साल दा बाबा है, फजर दी अजान हो गई है ते चपाल दी जामिया मस्जिद दे अंदर नमाज पढ़न वास्ते अद्धी रात जनाब अंधेरे दे विच टुरिया आंदा है, ठेडे पिया खांदा है, टुरदा चपाल दी गली विच अर्श ते बैठा रब दे नाल प्यार पिया करदा है। अल्लाह अकबर। अल्लाह और बाबे हो नमाज़ां पढ़ना आया करो, तुहाडा आना मुबारक है, तुहाडा कदम कदम मुबारक है। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना दराओ। अगे फरमाया सुनो कायनात दे लोगो, जेड़ा बाबा इमाम दी हालत अंदर, इस्लाम दी हालत अंदर 80 साल दा हो जांदा है, अल्लाह दा हया कर लग जांदे ने, अल्लाह दा हया कर लग जांदे ने। एक हदीस अबू दाऊद शरीफ अंदर आंदी है, अल्लाह जानदा है मेरे को इस तो वड्डी कोई रवायत नहीं जड़ी सुना के मैं तुहानू बुजुर्गां दा अदब दसां। हदीस सुन लो, दिल दियां तख्तियां ते लिख लो। मेरे आका फरमांदे ने, इन्ना मिन इजलालिल्लाहि ताला, इन्ना मिन इजलालिल्लाहि ताला इकराम ज़ी शैबतिल मुस्लिम। बड़ी वड्डी गल है, बड़ी वड्डी गल है। गल कर लगे ही मेरा ईमान पिया ताज़ा हुंदा है, एडी वड्डी गल है। फरमाया इन्ना मिन इजलालिल्लाहि ताला इकराम ज़ी शैबतिल मुस्लिम। फरमाया मोमन मुसलमान नमाजी बुजुर्ग दी इज्जत करना इंजे जिवें अल्लाह दी इज्जत है। हाय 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 हाय, किथे जा गल मिलाई है मेरे मालिक ने, और किथे जा इज्जत मिलाइए। अल्लाह अल्लाह अल्लाह। फरमाया इन्ना मिन इजलालिल्लाहि ताला, अल्लाह पाक दी इज्जत दे विचों इन्हां बाबियां दी इज्जत करना, इन्हां बुजुर्गां दा कदर करना, इन्हां बाबियां दे एहतराम करना। एक तीसरी हदीस सुन लो जो इब्ने अबी शैबा दी सही रिवायत है। नबी पाक ने फरमाया नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अन्नत भी शैबे। कुछ गल्लां मैं बाबे नाल भी करनियां ने, बाबे नाराज से नहीं होणगे ना। अल्लाह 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 सुन लो गल। फरमाया नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अन्नत फी शैबे। मेरे नबी पाक ने बुढ़ापे दी वजह तो जड़े जिस्म दे चेहरे ते दाढ़ी दे वाल सफेद आंदे ने उन्हां नूं पट्टण तो मना फरमा दिता है। फरमाया जे वाल चिट्टे आ जान ते चिट्टियां वाड़ां नूं पटना नहीं पटना। सोनिया क्यों नहीं पटना? फरमाया हुवा नूरुल मोमिन, चिट्टे वाल मोमन दा नूर बन के आंदे ने। हैं ते कई बाबे लैके ना हथ च मूचना, एक हाथ च ट्यूजर ते दूसरे हाथ शीशा रख के ते इंज चिट्टे वाल लभदे ने जिवें पुलिस वाले चोर लभदे ने, है कि नहीं? ते फिर जिथे लभ जाते हैं इंज पटदे ने। वो भी कहंदे ने लै भी तेरा साडा लग गया मुकाबला। एक पटदा दो आंदे ने, दो पटदा चार आंदे ने, चार पटदा पांच आंदे ने, 10 पटदा 20 आंदे। ये कहंदा अच्छा साडे नाल मुकाबले निबड़ लेना, कल मैं फैसलाबादों चंगा चोटी दा काला कोला लैके आवांगा। ये फिर जांदा जनाब फैसलाबाद तो चंगा बेहतरीन जड़ा अल्लाह क्वालिटी दा काला कोला लैके आंदा है। ते फिर काला कोला लिया के ते फिर जनाब एक कप लैंदा है, गंदा गंदा किसी ना कम दा पुराने जमाने दा कप। ते फिर जिड्डा पुराना कप हुंदा उहदे तो डबल पुराना बुरश हुंदा है जिहदे नाल 6 महीने सुथना च नाले पाए हुंदे ने। एवें ना
پھر جناب لگتا ہے متنجن کھولتا ہے تیار کر کے بہترین پھر انج رکھ کے شیشہ اتنے رکھتا ہے پھر انج کر کے نال پڑھتا ہے ابھی تو میں جوان ہوں ایویں ہی نا تے جناب سارے کتوں سر تو لگا جو جناب ساری عرش ہے جوان بن گیا ینگ مین پپو تے بابا جی ایک گل یاد رکھو جوانی جوانی ہوندی ہے لیت الشباب یعود جوانیاں دوبارہ لوٹ دیاں ہن ویکھو نا ایتھوں بھی کالے کر لے تے آ بھی کالے کر لے تے آ بھی کالے کر لے تے جوان بن گیا چنگا ترلت تے بہ گیا جواناں دے وچ تے جدو بیٹھا بیٹھا لگا اٹھن تے ایتھے رکھے ہاتھ تے کردا ہے آئے ادو سارا پتہ لگ گیا بھی اتے کیسن جواناں دی اے وچ بابا ہی ہے کیسنگ جواناں دی چڑھائی ہوئی ہے وچ بابا ہی ہے وچ بڑھڑائی ہے تے کادی لوڑ پئی ہے بابا جی رہن دیو چٹے ہوندے نے تے آن دیو چٹے وال موت دا سنیاں بن کے آندے نے اللہ اللہ او کالے وال جو بگے ہوئے آتے موت سنیاں آیا او کر کچھ فکر قبر دا پیارے تے کیوں دل کھیڈی لایا اللہ کو اکبر اللہ اس وقت جے والا جان چٹے تے والا نو پٹنا کوئی نہیں حال بتا جے بدلنا تے مہندی لا لونا سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے مہندی لگائی تو بھی مہندی لگا لیا کر پٹیاں نہ کر تے کالے نہ کریا کر بال اللہ کو اکبر اللہ میں قربان جاواں اللہ ویسے ایک گل ہے آ جڑے بریلوی بھرا نے نا اے بابیاں دا بڑا ادب کر دے بڑا پلا کیویں جدوں مولوی صاحب ہن 30 سال دے ادوں مولوی صاحب 40 سال دے ہو جان تے علامہ صاحب 50 سال دے ہو جان تے مفتی صاحب 60 سال دے ہو جان تے شیخ صاحب 70 سال دے ہو جان تے شاہ صاحب 80 سال دے ہو جان تے سید صاحب تے پھر فوت ہو جان تے مشکل کشا ہے کہ نہیں ادب تے ہویا نا یار اے ادب تے ہویا نا ادب تے ہویا نا اینا بھی نہیں کرنا ادب اینا بھی ادب اپنی جگہ تے عقیدہ اپنی جگہ تے او سارا کچھ ہے لیکن مشکل کشا ہو سکتا نہیں ادب ٹھیک ہے کرو ادب لیکن مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے تے جے غصہ نہ کرو تے اپنے بیلیاں دی بھی گل سناواں ساڑھی بھابیاں دی اے بلا کی کر دے جدو مولوی ہوئے 30 سال دا علامہ بھی کاری بھی حافظ بھی مفتی بھی شیخ بھی سید بھی شاہ بھی سب کچھ تے جدو ہو جائے 40 سال دا تے ناڑو علامہ لا چھڑ دینے 50 سال دا ہو جائے تے سید بھی لا چھڑ دینے 60 سال دا ہو جائے تے شیخ الحدیث بھی لا چھڑ دینے 70 سال دا ہو جائے تے اور بھی کچھ ناڑو لا چھڑ دینے تے اور تھوڑا جب بڑھا ہو جائے تے پھر کاری فیج ہے پھر مولوی منجور ہے وہ ہون نہیں بولیا جاندہ دے کنوں گڑا بیگ آدھا میں پیسے ہی ضائع کرنے نے بلا کے رہنے ملکوں کا قانون ہے جو شخص کسی ملک میں 40 سال گزارے اور 40 سال ایک امن پسند شہری ہونے کے ناتے اس ملک کے تمام تر رولز کو فالو کرتے ہوئے اور اس ملک کا ٹیکس ادا کرے وہ ملک کے لوگ وہاں کی ایمبیسی اسے نیشنلٹی دے دیتی ہے پر ساڑھی مسجد اندر جڑا مولوی 40 سال بچہ نو پڑھائے جدو بڑھا ہو جیسی انج سوٹنے ہاں جی میں ٹشو سوٹ دیتا جامدہ ہے انجی ہے نا پھر چکے مارنے ہاں چل مولوی گڑائے تے مولوی آواد تے مولوی توتی تے مولوی جلسے تے آوے تے مولوی جلسے تے نہ آوے تے کافر ہے لکھ دینے بندے ماما پینا دیاں گاڑا بھی لکھ دینے جلسے تے نہ پہنچو تے تیاں دیاں گاڑا بھی لکھیاں جان دیاں ماما دیاں گاڑا بھی کر دے جو پھر معاف نہیں کر دیو پھر جو منہ چاندہ تسی کہن دیو
میں پوچھنا چاہتا ہوں ادب کتھے، احترام کتھے گیا؟ دوسرے پاسے او لوگ نے کہ جدو انہاں دا کوئی خطیب کوئی بوڑھا ہو جاندہ ہے خوبصورت کرسی دے اتے پھلاں نال سجا کے بابے نو بٹھا دینے، وڈے تو وڈا نعت خاں بین الاقوامی شہرت یافتہ نعت خاں بھی ہوندہ ہے، انی دیر تک میک تے نہیں ہوندہ جنی دیر تک بڑھے بابے دے ہاتھ نہ چوم لوے۔ تے ساڑھے بڑھے بابے بوڑھے شیخ الحدیث جو حدیثیں سناتے ہوئے جن کے بالوں میں چاندری اتر آئی ہے اور پیچھے بیٹھے ہوندے نے تے نکے نکے چھلیڈے اگے تقریراں کر دے پہ ہوندے نے۔ شیخ الحدیث ہانوں کو پوچھدا ہی نہیں، کوئی ادب ہی نہیں، کوئی احترام ہی نہیں، جدی توتی ہو مولوی ہے، جدی بڑا کیوں مولوی ہے۔ ہم نے معیار یہ رکھا ہے کہ جس کی توتی ہو وہ مولوی ہوتا ہے۔ ہم اہل حدیثوں نے بڑے حدیث والے حدیث پڑھان والا اور 30 سال حدیث سنان والا پیچھے بیٹھا ہے تے ایک توتی والا چھوکرا آگے تقریر پیا کردا ہے، تو کہاں اہل حدیث ہے جب کسی شیخ الحدیث دی تو قدر نہیں کر سکتا۔ باقیاں دی چھل بڑی اسی پٹنیاں، آپ دی بھی پٹی ہے نا تھوڑی جی، کو آپ دے گرے بانچ بھی نظر پا کے ویکھی اسی کی کھٹے آئے۔ ہائے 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 اللہ جاندہ، میں ایک پروگرام تے ویکھیا مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی بیچارے گفتگو کرے، بڑھے ہو گئے، مسلک دی خدمت کر دیا نہیں ہوئے، تانو دین سنا دیا بڑھے ہو گئے نے، تسی راتاں نو ستے ہو، راتاں نو سفر کیتا ہے، محنت کیتیاں نے، آج بوڑھا ہو گیا آواز نہیں نکل دی۔ میں آپ دیاں آنکھاں نال ویکھیا وہ بیچارے تقریر کر رہے سن تے دو منڈے پرا بہ کے دند پہ کٹ دے سن، ہس دے پہ سن بھی یہ کو بولے نہیں جاندہ، شرم تے نہیں آندی۔ جو دین سناتے ہوئے جس کی داڑھی میں سفید بال آ جائے اس کا اللہ حیا کرتا ہے، تو نالو شیخ الحدیث بھی لا دیتا ہے، تو صاحب کہنا بھی گوارا نہیں کردہ۔ اللہ اکبر، اللہ جی اسیں ادب کرنا تے کننا ادب کرنا علماء دا، ادب سکھو علماء دا، احترام سکھو علماء دا، قدر کرو علماء دی، ساڑھے ورگیاں تے کڑ لیا کرو، اپنیاں کرساں تے غصے کڑ لیا کرو، ساڑھے واسطے لکھ لیا کرو گاڑاں فیس بک تے جنیاں لکھنیاں نے، سانو مندہ بول رہا کرو جنہ بولنا ہے، لیکن اللہ دا واسطہ ہے انہاں نو معاف کر دیو جنہ دین سنا دیا اپنیاں زندگیاں کھپا دیتیاں نے، انہاں نو تے کچھ نہ جڑے بیچارے بیمار ہو گئے نے منجیاں تے پے نے، تسی پتہ لینا بھی گوارا نہیں کر دیو۔ تانو آکڑے بھی اسی وابیاں، ساڑھے کو عقیدہ توحید ہے، بس اسی جنتیاں پکے۔ میں 20 عالم ایسے دکھا سکتا ہوں جو 4 پائی پر تڑپتے تڑپتے مر گئے، کسی نے جا کے ان کا حال پوچھنا بھی گوارا نہیں کیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خدرات تیزی وقار غور کر دے جانا، در ادب کتھے گیا ہے، احترام کتھے گیا ہے۔ اللہ اکبر، قدر کرو علماء دا، قدر کرو علماء دا۔ حضرات توجہ رکھنا، سیدنا حضرت فاروق اعظم سب کو رضی اللہ تعالیٰ 22 لاکھ مربع میل دا حکمران میرا عمر ہے، نہ تو کافر ڈر دینے، کیسر و کسرا پیا کمب دے میرے فاروق اعظم دے نام تو، جنگی مشکاں پیاں چل دیاں نے، جنگی ٹرینگاں پیاں چل دیاں نے، اللہ اکبر، مشکاں تے جنگی ٹرینگاں جدو ہوندیاں پیاں نے، اچانک ایک بوڑھی عورت آ گئی ہے، اس بوڑھی عورت دے ہاتھ وچ ایک ڈنگوری پھڑی ہے، سوٹی پھڑی ہے تے کبھی ہوئی ہے نا، اتنی بوڑھی ہے کہ دی کمر بھی جو گئی ہے نا، انہیں دوروں کھلو کی آواز ماری، یا عمر۔ کوئی انہیں خلیفۃ المسلمین نے آکھیا، کوئی انہیں امیر المومنین نے آکھیا، یا عمر، عمر ادھر آؤ۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ ساریاں مشکاں، ساریاں ٹرینگاں، سارے جہاد، سارے بجائے چھڑ کے چھڑپا مار کے مائی دے کوڑ آ کے کھلو گئے۔ آج ادب اینو ادب کہیں دینے۔
اللہ اکبر سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ بڑی عورت دے کول کھڑے نے تے یارو میں پڑھیا کتاب اندر میں تانوں دساں تے کیویں دساں اللہ جاندا ہے اکھاں نامودیاں نے گل دسن لگیاں کہ لوگ کتنے بادب سن سیرت دی کتاب اندر لکھیا ہے جویں او عورت کبھی ہو کے کھلوتی ہے میری عمر بھی او دے ادب وچوں وی کبے ہو کے کھڑے ہو گئے اللہ اکبر اللہ میری عمر بھی اونج کر کے رکوع دی حالت اندر او دے سامنے کھلو گئے نے وہ گلاں کر دی جا رہی ہے تے میری عمر گلاں سن دے جا رہے نے نعم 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 اس تو علاوہ میری عمر دی زبان چو کوئی جملہ نہیں جے نکلدا اے فرماتے نے ماں جی تسی سچ فرمایا ماں جی تسی سچ فرمایا ماں جی تسی سچ فرمایا بس اور کوئی جملہ نہیں کہہ رہا میرا عمر ادب دا تقاضا ویکھنا احترام چیک کرنا میری عمر دا عمر کون ہے 22 لاکھ مربع میل دا حکمران ہے ایتھے ماڑے جے تاں ٹر جانے ہاں تے بابیاں ول ویکھنا بھی گوارا نہیں کردے ایتھے ایم تے ایم این جدوں 3 پراڈواں تے لنگدا ہے نا تے سیڈ روڈ تے ٹریا جاندا بابا تے ہوا نال تھلے ڈگ جاندا ادب کوئی نہیں احترام کوئی نہیں بڑھیاں دا قدر کوئی نہیں بڑھیاں دا لیکن قربان جاواں ادب سکھنا ہی تے میری عمر تو سکھ دے 22 لاکھ مربع میل دا حکمران ہے جدے نام تو فارس پیا کم دے جدے نام تو کیسر و کسرا پہ کم دے نے اور جدے نام تو کفر دیاں دیواراں پیاں گر دیاں نے آج میری عمر اس مائی دے کول کبیو کر کے کھڑے نے کنی دیر تک کھلوتے رہے حتیٰ کہ فوجاں دے اندر چم گوئیاں شروع ہو گئیاں یار کمال ہے ادھر مار کے حق و باطل دا روڑا ادھر فتح اسلام دی تے کفر دی دا روڑا ادھر مجاہدین دا روڑا ادھر عمر ایک بوڑھی جی عورت کولے نہیں دیر کھڑے نے کنی دیر تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس بی بی نے اجازت دیتی عمر جی تسی چلے جاؤ نا تے سیدنا حضرت عمر واپس آئے ایک بندہ کہنے لگا عمر جی بوڑھی عورت کھولے نہیں دیر کھڑے رہے ہو فرمایا چپ گل نہ کرو اور جملہ نہ بولی چپ کر جائے اس عورت دے سامنے اس عورت دے بارے زبان چے کوئی جملہ نہیں کڑنا جاننا عورت کون ہے اللہ دی قسم ایدہ تے کائنات دا رب بھی خیا کر دائے ایدہ نام خولا ہے اس زمین تے رو پوے تے رب دے بولن دا قرآن بنا چھڑ دائے میں عمر دادب کیوں نہ کران اے تے میرے نبی دے حجرے چ بے کے رو پوے تیرا بولن درا رون دا قرآن بنا میری عمر دی کی حیثیت ہے کہ میں دی گل نہ سنا وقت دا حکمران ہے امیر المومنین ہے جنت دی بشارت نبی پاک کو پائیے نبی پاک دا سسر ہے کڈا قریبی رشتہ ہے کڈا اچھا بندہ ہے لو کان بعدی نبی لکان عمر ادب دا تقاضا ہے کہ ایک بوڑھی عورت دے کوڑ کھلوتا ہے فرمایا سنو اگر یہ عورت میں نے سارا دن کھڑا رکھ دی میں عمر دے سامنے اپنا پیر نہ پٹ دا ایتھے ماڑے جے راگڑی بن جاندی ہے تے سمجھ دینے بھی اسی ایڈے وڈے مولویاں کسی شیخ الحدیث نال سلام لینا بھی پسند نہیں کر دے بڑیاں بڑیاں کرسیاں تے بہ گئے معیار بنایا کہ کسے بس اور میں پتہ نہیں کی شے کی بن گیا میں نے سمجھ نہیں آندی جنہ 30 سال مسلح سڑائے نے وہ مولوی نہیں جنہوں قرآن دی ایک آیت پڑھنی نہیں ہوندی علماء بڑے پھر دے اتحال ہے اس قوم دا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار ادب سکھیے احترام سکھیے علماء دا آخری گل کریے گل مکائیے حضرات تیزی وقار حاتم و عدی بن حاتم تائی نبی پاک علیہ السلام دی خدمت اندر آئے فرما دینے اللہ دے نبی فرما دینے میں تینوں اپنے گھر لے جاواں نبی پاک علیہ السلام نو لے کے گھر وال ٹر پے تے رستے دے اندر ایک بوڑھی عورت آ گئی ہے نا تے نبی پاک علیہ السلام نو عرض کر دی محبوب میں تواڈے نال کوئی گل کرنا چاہنی ہوں تے آقا فرما دینے عدی ذرا تو ٹھہر جا مہمان جی دی گل سن لواں وہ اللہ دے پیغمبر نو باہوں پکڑ کر کے پاسے لے گئی کونے دے اندر اپنی گل کر دی رہی کائنات دے لوگ
لوگو حضرت علی کہندے نے میں دوروں کھلو کے ویکھدا پیا ساں یار بندہ کتنا عظیم ہے اینو رب نے سدرۃ المنتہا تے بلایا بلندی اتنی ہے تے عاجزی اتنی ہے کہ ایک بوڑھی جی عورت دیاں گلاں پیا سندا ہے عاجز میرا پیغمبر انکسار میرا پیغمبر ایتھے بندے چیئرمین دی نکی جی کرسی تے بیٹھ جاندے نے تے سلام ہی تینا گنا نہ لیندے نے لیکن قربان جاواں کائنات دے لیڈر میں قربان کر دیواں اپنے پیغمبر تو اور لوگ تاج پا کے بادشاہ بن دینے میرا نبی بغیر تاج تو بے تاج بادشاہ ہے اللہ اللہ سب تو اونچا میرا پیغمبر سبحان اللہ سب تو اعلیٰ میرا پیغمبر اللہ سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے اللہ اللہ بڑی دیر میرے پیغمبر بڑی عورت گلاں کر دی رہی حتیٰ کہ میرے نبی واپس آئے تے حضرت دی اپنی تلی اگے کر کے کہندے نے سونیاں ہن گلاں بعد وچ ہون گیاں اے تہاڈی عاجزی اتنی پسند آ گئی ہے تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا لو مرید بنا لو سونیاں تسی بڑیاں دا ادب کر دیو احترام کر دیو اللہ دے نبیوں میں نو یقین ہو گیا ہے تو ویر جی سورنگی کو گلے ادب کرو بڑیاں دا ادب کرو جناب اپنے مسلک دے علماء دا اللہ کو اکبر اللہ خالق کائنات دا قرآن سنو میرا سلام ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کافہا يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العزم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین بیماراں واسطے دعا کر لو جتنے مسلمان بیمار ہیں اللہ ان کو شفا عطا فرمائے ہمارے محترم زبیر قاسمی صاحب ان کی سانس کے لیے مغفرت کی دعا کرے اللہ ان کی سانس کو مغفرت عطا فرمائے اور بھی جتنے مسلمان مواحدین فوت ہو گئے اللہ سب کی مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے کردے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما دکھی دلان دے دکھ دور فرما اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معاونین نو منتظمین نو بانیان نو ساڑھے آئی دے میزبان نو اللہ سب نو برکت عطا فرما مولا کریم جو سنیا عمل دی توفیق عطا فرما اگر کو کمی کتائی رہ گئی ہوئی اپنی رحمت نہ درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم